على آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار ولي وحفظا وقائد ونصرا ودلیل وَإِنْ حَتَّى تُسْكِنَهُ أَرْضَكَ طَوْعًا وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرجہم قائم آل محمد قبولیت وستے باواز بلند صلوات نعرہ تکبیر باواز بلند ہر بندہ بولے نعرہ تکبیر نعرہ رسالت مل کے بولو سارے بولو نعرہ رسالت با جماعتوں کے نعرہ حیدری پھر بھی سونا نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت جمی دشمنان تیلانت سیدہ پاکدہ حق کھاون والا تیلانت کنفذ ملون تیلانت علی بادشاہ دے منکران تیلانت منکر امام زمانت لعنت بر محمد وآل محمد صلوات دعا ہے خلاق عالم مالک کون مکان تھوڑے اس عظیم ذکر ٹرایا قبول فرما دعا ہے جتنے نیک ہوائے جے شریعہ گھنائے ہو مالک پورے فرما ذکر دا صدقہ صفے حسینی تے جتنے بندے حاضر ہیں اللہ گناہ معاف فرما ملک اللہ ذکر پاک دا صدقہ بانیان مجلس دی توفیقات خیرچ اضافہ فرما عزت آبروچ اضافہ فرما دن دگنی رات چگنی ترقی عطا فرما ذکر دا صدقہ بہت بڑی دعا منگن لگا ہر بندہ آمین ملک اللہ جتنی اکھاں بھین بھرا دی زواری وست سکھ دین خدایا اس سال اتنا رزق دے جو ہر سکھ دا آزادار او جھاون کے دیکھے جچھاں جھکی جھاؤ تے غریب حسین کسدہ رہ گئے بڑی سونی ہے کی چیوے اچھی جھاتے سر تے قرآن رکھ کے آدھری نمار میڈا تریڈیاں دا تسا بھیرا ہے اس علاقہ لے ہو تھوڑی ہے بلند تھی گئی زندگی دا نہیں پتہ اللہ جانے میری یا کسی عزدار دی چھیکڑی ہوئے جڑے کربلا دے دیر بیٹھن میں دی گل دی تائید کرے سن آج بھی مظلوم دی قبر جھکی ہے ایویں نس اور آج بھی او جھا اچھی ہے جتھاں کھڑی رہی ہے دھی علی دی مچمی زدارو درجات بلندوں میں میرے بزرگوار دادا مرحوم غلام عباس خان نارے علی دے اوپر دے انہیں بھیرا ہائی خنجر دے تلے بھین ہائی تیلائے زینبیتے غریب دی حالت کیڑی ہے زمین دورے کیا دے زمین منت لا جھکی چھی دروازے تے کھڑی ہے میری بہن سیدہ کیا بہنی دے دل انہوں بڑے نازک میں کو کسدہ میری بہن نہ دیکھے ہوئے شیعہ ہوئے عزدار آکے مجلس سے حسین جمعینہ آکھ نہیں وسدی ہو نہیں سکتا انہوں بہن دی کیڑی حالت تے دروازے تے کھڑ کیا دی زمین توڑی جو جر گئیاں ہاں تالی دی دی آباد رہا میں یار آباد رہا مجالے نہ کر
بزرگوں نہ کرا لکھا ماری چٹی ڈاڑی والے بزرگ بیٹھن مالک انہاں دا سایہ جواناں دیاں جوانت قائم و دائم فرما آنسو جاری چھی گئن لمبا پڑھن مقصدی نہیں بی بی آدھی اجڑ گئی ہاں تعالی دی منت لا میڈا حسین پیا دین دا سجدہ بی بی آدھی میں بھیرا دا سجدہ دے دیاں مچمین دارو انو زمین جھکی چھئی بھین دے آکھن دے زمین اچھی چھئی اس علاقے لے غریب زمین دو دیکھ کے دے زمین تائیں میں کو غریب سمجھے میں جو آدھا جھکی تھی تو اچھی تھی نی زمین چوینے اکبر دا تسا بابا میں کہنی ملنا اکبر دا بابا انو دروازے تے کھڑ کے تری بین کھڑی آدھی اچھی تھی اور ماتمیو غریب خنجریٹ گردن موڑ کے دے زمین ہوئے کر جیوے شام دی کہہ دین سیدہ دے میں کس ونجنے شام ونجنے میرے بعد دی کہہ نہیں ملنی یا سیدہ آمدی سین اے آنسوں اپنے رمال تے جھل اللہ بھین بھیرا دیاں مجبوریاں دا واسطہ ہر سکھ دے عزادار کوں کربلا و شام دی زواری نصیب فرمائے حکم ہوئے جو غریب الغربا دی شہادت پڑھنی ہے 8ویں امام دی موسیٰ کاظم دے پتر دی اس علاقے لے ہو بس طول نہ کرا اجوی جڑا زوار میں ننا مشہد تے امام دے روزے کو دے دن سونے دے دروازے سونے دا محل جاؤک در جاؤک عوام مخلوق پیانی ہوندی تے دوار امام دے روزے دے دیکھ کیا دیں یار کیڑا امیر ہے رضا بادشاہ اس علاقے لے قبر امام دی حال ویندی قبر چوائنہ دے جیڑا امیر ہاں بھین ترول کے مر گئی ہے یا سیدہ یا مخدوم ہے کونین آواز دے میں جیڑا امیر ہاں میری بھین تھا مر گئی مچمی دارو او میت چنگا نہیں وے لگدا جیند تیوین کرنا لی دھی نہ ہوئے جیند تیوین کرنا لی بھین نہ ہوئے قسمت رضا دے جنازے دی جیند تے نہ دھیاں رونیاں نہ بھینی رونیاں مچمی دارو لانت ہوئے مامون کمینے چھے این کمینے دے کمینے سپائی موسیٰ کاظم دے دروازے چھے ہیں دکل باب کی چنے 8واں امام باہر ہے انہ کمینہ دو ڈٹھس سیدہ دے کیویں آئے ہو آدن سانو مبلغ دی لوڑ ہے اسا تک مبلغ بنا کے نیونے سیدہ دے اپنی مرضی نال جمعی مرضی نال کرے سے ماتم ایک ظالم دے بچہ آگاں تے واد کیا دے ہیں رضا او جڑا گیا 28 رجب مدینہ تو رہا ہو اپنی مرضی نال تو رہا سیدہ دے ظالم دے بچے میں امام میں جاننا میں وجیندہ نہیں ولنا منت لاؤ میں کوامڑی کو دسن دیو میں بھینی دا سلام کر گھنا اجازت ملی اس علاقے لے جڑے دھیاں دے پیو بیٹھے ہو رضا بادشاہ سنٹر ویڑے چاہ کھڑے حالت کیڑی دویات مچھے تے رکھس بھینی دے پاس ڈٹھس رو کیا دے بھینا امڑی رضا دا چھیکڑی سلام ہو منے ماتمی دارو جدہ چھیکڑی سلام دا سنانے نا جیویں جیویں اپنے اپنے حجرت عبادت بیچیاں کرینیاں ہیں پاند کوئی نہیں رضا دے آمن تئی مگر دیر بہن لگ گئی ہے موسیٰ کاظم دیا بچیاں اٹھیاں ممبر دی قسمیں کوئی سین ٹر دیئے وقت جھڑ پون دیئے وقت ٹر دیئے وقت جھڑ پون دیئے رو رو کیا دین رضا کیڑیاں گلہ کھڑا کرے نئے بھینی مر وجنی
آباد رامے بھیرا دے کولیاں جدہ بھیڑا پہنچیاں سلار وینا لیو رضا بادشاہ ماں دے قدمت ہاتھ لئی بیٹھے امام دا چھیکڑی سلام ماں دی توکل دیکھنیے پتر دی پیشانی چمکیا دی رضا امان میڈی تے حوالے رب دے ہائیو میرا اللہ مچمیوں مت سید بھیراوان دو ڈٹھے سید دے میرے بھیرا منت لاؤ گھر تو گھن کے نانے دی قبر تک کاناتا لاؤ میں اج نانے دا چھیکڑی سلام کرے نا میرا دل ہے جدہ میں چھیکڑی سلام کرا تا میری 17 بھینی بھی نہ لوں لگ گئیاں کاناتا نانے دی قبر تے آئے قبر تے جھڑ پائے قبر تے بہت سڑے کہہ دے نانا نانا مجاور ٹرے آویں دی قبر نبی دی حل گئی تیرو کہہ دے ہیں رضا آگے حسین ٹر گیا ہاں آج تو ہی ٹرا میں نے نانا تیری امت نہیں رہنے دی قبر چوینے رضا جن تو ویسے نانا نالو سیا مت ڈاڈی دی قبر تے آئے اگے جدا ہوئے ہاں نا سلام کرے او میری سیدہ ڈاڈی میری راضیہ ڈاڈی میری مرضیہ ڈاڈی میری طاہرہ ڈاڈی رضا دا سلام ہوئی آئی ڈاڈی دی قبر تے آ کھڑے قبر تے جھن کیا دے او میری زخمی پاسے آلی ڈاڈی رضا دا چھیکڑی سلام ہوئی قبر بطول دی حل گئی رو کیا دی رضا تو کلا ویسے جن تو ویسے ڈاڈی نالو سیا اور میں صدقے چھیمہ بہت گھٹ پڑے میں نے مضمون مچ میں ہزاروں میرا دل ہے میں کڑی نال کڑی نہ ملاواں میں 17 ترے تک پوریاں پہنچاواں حلقے دے ماتمی ممبر حسین دی قسم ڈاڈی دی قبر تو اٹھا وط حسن دی قبر تے آئے مچھے تیرا کیا دے میرا مسموم ڈاڈا میرا سلام ہوئی حسن دی قبر حلی قبر چوینے میرا لال آج میں مسموم ہاں کل تو مسموم ہو سے رضا رننے رو کہہ دے ڈاڈا تیرے میرے فرق ہے کیڑا فرق رو کہہ دے تے کدھار ملیے وطن چے ملیے آلی اجی بھین تیرے میت چوین کی چل ڈاڈا جڑا میں کدھار ملسی میرے میت روانا لیا نہ بھینا حسن نہ دھیاں حسن ڈاڈا میں وڈا غریباں آباد رامے یار آباد رامے یار کیسے سونے آسو حلقے دے مچمیوں گھاری چاہے غریبہ دے میری بھینی ایک مسلح گھنو مسلح ہے رضا مسلح تے ستے ای میں ستے جی میں میت سمجھے بھینی دو ڈٹھس چاگردوں بھینی حالہ بڑی کھڑیاں موسیٰ کاظم دا بچڑا بھینی دو دیکھ کہہ دے بھینا منت لاؤ ہک لا جا میں کو میت سمجھ کے میں دے ہوتے ہک وین تک کرو چاہ امت میں دارو تڑپ گئیں بھینا بھینا کدہ برداشت کریں بھیرائے جی گل کریں وال کھل گئیں کوئی آدھی ہائیو ساڑا غریب ویرون کوئی آدھی ہائیو ساڑا مسموم ویرون کوئی آدھی ہائیو ساڑا پردیسی بھلا ہونے ایک روایت پڑھنا اگر اجازت دیو موسیٰ کاظم نے بچڑے کو دیر ہوئی ہے نا انہا کمی نا موسیٰ کاظم نے دروازے کو ایویں بھا لئیے جی میں بطول دے دروازے کو لگے تیہائی نہیں کی چی مچمین دارو بس گھنین خورسان اس علاقے آلے ہو انہا کئی دفعہ کوشش کی چیئے جو چراغ امامت بجھو مگر جند وارث خود خدا ہوئے او نہیں بجھ سکتے اس علاقے لے آخری دفعہ انہا زمرد پتھر دی بنی ہوئی زہر تیار کروائیے کمینے دا کمینہ سپائی
مچمیاں دارو رضا دے دروازے چیئے مولا رضا بادشاہ دے دو صحابی ہیں آج بھی جڑے ایران گئے ہو مولا دے حرم تے انہاں دوہاں صحابیاں دے اٹھا حرم ہیں انہاں دی زیارت ہے حلقے دے مچمیوں ایک دا نام ہے حسمہ بن عین دوسرے دا نام ہے ابا سلط حروی اس علاقے لوگیں دکل باب کیچیں ابا سلط باہر آئے حکل مار کے دے کون ہیں آدھے مامون دا سپاہی آدھے تیرے تے ولانت تیرے مامون تے ولانت ود جلدی دنال اندر ہے غریب دی آواز پیان دی دروازے تے کون ابا سلط رو کے دے مولا کوئی صحابی آیا کھڑے آدھے کوئی کمینے دا کمینہ سپاہی آیا کھڑے اوہ اس علاقے لے جلدی دنال رضا بستر تو اٹھائے آسمان دو دیکھ کے آدھے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ جوانی ہم آنو وَتَبَسَّلَتْ دا ہاتھ نپس اتھا گھننے جتھا آج مولا رضا بادشاہ دا حرم غور ہے میری سترہ دے اس علاقے آلے ہو ابا سلط دا ہاتھ نپ کے غریب مٹی چے بہ گئے این قدمات عدلے مولا میں کوئی اس مقام تے کیوں گھننے ہو غریب اندے پاس دے کہہ دے ابا سلط میں چاند دیاں دا مہمان ابا سلط میرا جنازہ میرا جواد پترا پڑھے سی ابا سلط منت لوائے جدہ میں دنیا تو ٹرونیا نا اس سے مقام تے لگے ہوئے ابا سلط ریت ہٹائے این ریت تلو ایک پتھر ہو سی پتھر کو ہٹائے اندر تلے پانی ہو سی اپنے دوئے ہاتھ پانی چ رکھائے دعا منگائے پانی خشک ویسی میں غریب دی قبر بن پوسی اور اس علاقے آلے ہو ابا سلط دا ہاتھ نپس آدھے میں نا دربار ابا سلط جنہ میں دربار چولنا نا اگر میرے سر تے چادر ہوئے سمجھ ونجے میں کو زہر میں لگئی ابا سلط میرے نال بولے نہیں اگر زہر دا پک کرنا ہوئی تو میرے پیران دیا تلیاں آلے پاسے دیکھی اوہ اس علاقے آلے ہو ممبر حسین دی قسم امام دے درباری چھے این ظالم دے بچے کرسی پیش کی تھی رضا بادشاہ کرسی تے بیٹھن این انگوراں چھ ظاہر میں لئی ہوئی این انگور پیش کی چس سید انگوراں دو دٹھے وطین دے پاس سے دٹھس سید دے نکھوا آدھے ایسا توفہ منگئے سید دے ظالم تو ساں کو توفہ آدھے ہو جہاں دے کھاون نال دھیاں یتیم چھی ونجل اور میں صدقے چھیواں اے آدھن مولا ساں بڑی دور چو تیرے واسے منگل منت لا کھا غریب ہک دانا چھے وط آسمان دو ڈٹھس وط تکین کمینے دے پاس ڈٹھس او بے درد والے اچھرنے رضا سیدہ دے ظالمان کھوا میریاں دھیاں دور آباد رامیں آوازہ میں نکھوا میریاں بھیڑا دور ماتمی زدارو امام نے ایک دانا کھا دے جتو گزر دی گئی ہے بھابل دی گئی ہے ماتمی زدارو امام سار تے کپڑا پایا ہے ماتمی ایک قدم چین دے رضا جھاڑ پون دے ماتمی قدم چین دے رضا جھاڑ پون دے اب سلطہ آدھے میں جتھائے میرے امام نے سار تے چادر رہی آدھے میں اگاں تے ترا آدھے میں دید کیتی ہے کوئی کالے برکے آلی بی بی ہے جہنے دوئے آت پاسے تو چوئے ہوئے وین کر کے آدھے کتھا کتھا روا خراسان روا آدھے میں کربلا روا میرے غریب بچڑے جوانی مانو بھلا انہیں عزدارو او حلقے دے ماتمیو ابا سلطہ دے میں گت ودا
میں امام نال بولا نہیں آدم زہر دا پاک کیتا ہے میں ڈٹا ہے جتو رضا قدم چہنا ہے زمین سرخ ہوئے دیئے آدم آسرہ ڈٹا ہے میں بستر تے گھن آیا آدم ہاتھ جوڑے میں کھمولا تھاڑا جو کوئی نہیں میں کڑا ساؤ میں کہہ کو ساداوا آدھے کنڈاکٹر طبیب کو ساداوا سیدہ دے ڈاکٹر طبیب دی لوڑ نہیں میری موک گئی ہے آدھے ملت لا جلدی کر حسمہ باللیل کو سادا اب صلات آدھے میں دوڑا آدھے میں اسمہ دے دروازے تے آیا میں دخل باب کیتا ہے آدھے اسمہ بار آیا ہے میں کہ جلدی کر لازے دا مہمان رضا سدے رہی جی کراں مجالے جڑے ماتمی ہو اور انہیں کروٹھو امام دی غربت دے اور ماتمی دارو آدھے منٹ رکوال میں دھیاں کنا لئی آوا حسمہ دے جڑا میں اندر آیا آدھے میں ڈٹھائے میری دھیاں سارت پر کے پئی کرنی ہے میں کہ میری دھیاں تو کو کہنے سے جو میں گھنر آیا آدھے بابا تو ٹرے ایک کالے پر کے آلی بی آئی او جلے پالے تو ہاتھ چوے ہوئے آدھے میری دیا جڑا بابا سڑنا لے میری دیا دیر نکرائے میرا غریب پتر میرے پتر کروڑا لکوئی نہیں میرے بچڑے دیا دھیا دور بھیڑا حوصلہ جوانی مانو مجالے نہ کراؤ ختم ہو گئی تمہید ہون تا روان دے راہ دیاں 17 تے آگیاں جڑے حلقے دے ماتمیاں بیٹھے ہو ممبر حسین دی قسمیں اے جلدی دے نال دوڑے جڑا رضا دے کولین حسمہ قدمات تے ہاتھ لایا ہے آدھے مولا میں معافی منگنا آدھے مولا بار طوفان لدو رہی آدھے مولا میرے نال پرددار دیا ہے بستر تو تڑپائے کمال پاس منہ کی بھائی ودا کیا دا تو یادی پئیے میں کو زہار مل گئی ہے ایسا بھی عادل کہنے لال گلے کرنے ہو سیادہ دے آؤ میری اگلیاں دے درمیان دیکھو ایسا بھی عادل چاہے موت ماتم کی تلے عادل مولا کوئی بی ہے او جلی ناکہ مر گئی ہے آدھی ودی رضا میں کتا نہ رہا نہیں کرو ماتم یار کرلا وہ رضا دی غربت سے بھلا انہیں بھائی آدن مولا او پردادار کوئی وین ودی کریں دیئے پڑھا وین جڑے ماتمی او پردادار کوئی وین ودی کریں دیئے ماتمی دارو غریب آدھے تُسا ہٹ ونجو ہون میں بھین دا وین سڑنا غریب ہوا کو حکم نہیں چاہے ماتمی دارو موسیٰ قادم دی دی جڑا وین کریں دی ودی پڑھا تا جڑا وین ماتمی دارو بزرگ پڑھ دیو نین ودی کم دی ملکہ ودی کم دی ملکہ وے کرے آئے ویر رضا تکو کچھ گو ودی کم دی ملکہ وے آئے ویر رضا تکو کچھ گو نا تو لبھدائے نا لبھدائے نا تو لبھدائے کرو ماتا ہے مشاہد دار ہتے کو کچھ گو ماتمی دارو رضا دی بھینے ہروں دی ودیت رو کیا دی رضا پیتے دا چل دی ہے میرے سر تو چادر ڈھل دی پیتے دا ہوا جو چل دی میرے سر تو چادر ڈھل ہے یا بھین دیوال لکا ویرون آ بھین جی یارو کا ہوا تیکو کچھ گو بھلا انہیں تبوت آمنے تبوت تک گھنو 8ویں امام دا تبوت گھنو جڑے حلقے دے ماتمی ہو ممبر حسین دی قسمیں ایک دوا ملک دیکھو اے او تبوت جدت بھیڑا نہیں رنی
اچھا مجالے نو خرا بزرگا دے مصرہ ہوا پڑھو اور رون دی ودیت روکا دی رضا پائی تیرا ہوا چل دی ہے میرے سر تو چادر ڈھل پائی تیرا ہوا جو چل دی میرے سر تو چادر ڈھل ہے پائی تیرا ہوا جو کرو باتا ہے پائی تیرا ہوا جو چل دی میرے سر تو چادر ڈھل دیئے آ بھیڑ دیوال لکاوی آ بھیڑ دیوال لکا رون یارو کا ہوا تے کو کچھ گو اگر کریں دو ماتم تم ایک مصرہ پڑھنا آدھی رضا میں دور ایک بھیڑ پیا دیئے بنو حاشم شاہزادی ہاں میں آخر سید زادی بنو حاشم دی شاہزادی کرامتا ہاں بنو حاشم دی شاہزادی ہاں میں آخر سید زادی ہاں بنو حاشم دی شاہزادی آخر سید زادی آویرونی اوکے سفرہ وچ ویرونی اوکے وچ میں ہاتھا نہ ہاتھا کو کچھ گو اگر اجازت دیو ستر میں آخری پڑھنا لیکن میں روئے جنت مجل سمکھ میں نہیں آنا اور رو دی ودیے رضا اللہ بھیڑ پیا دیئے میں جو دیکھ تتا ہیرا دادر تیجی تانگ ہے سادہ اجڑیا گھر تیجی تانگی چاہے ماتا ہے سادہ اجڑیا گھر تیجی تانگ ہے وال جلوہا ویرونا وطنی ہوتے وال وطنی ہوتے دوئے بھیڑ بھیڑا تیکو کچھ گو اللہ عبادت قبول فرما جمی مومنین